میں سیدنا بلال دی گل نہ کراں، استقامت فی الدین والا مضمون تے ادھورا ہی رہ جائے گا، تے بیان اگے چل ہی نہیں سکدا۔ سیدنا بلال نے بھی کلمہ پڑھیا، پتا نا امیہ بے ایمان ظالم دا غلام ہے، حضرت بلال رضی اللہ تعالی کلمہ پڑھ لیا تے ہولے کلمے دا ورد کیتا ہی نہیں جاندا، اچھی کلمہ پڑھ دے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ پیارے بلال دی مار نو ویخ دینے، ماراں بڑیاں پیندیاں نے، اللہ دے نبی نو آکے دسیا، میرے نبی نے فرمایا بلال نو میرا سلام آکھنا، نالے کہنا بلال تیرا ہولے کلمہ پڑھیا بھی اللہ نو قبول ہے، ویخ تیرا کی حشر کر چھڑیا ہے، ہولے کلمہ پڑھ لیا کر۔ اللہ دے نبی نے فرمایا ہے حضرت بلال کہندے صدیق وعدہ نہیں کردا، کیوں جو کنی واری وعدہ کیتا ہے مگر میرے تو پیروی نہیں ہوندی، ہولے تے کلمہ میرے تو پڑھیا جاندا ہی نہیں۔ میں کہنا مار دین مگر قیامت والے دن سور میں اے جڑے کفار نے مینوں مارا مار دینے، ہاں جی اے اللہ دی عدالت اندر سوال نہ کر سکن، کوشچن اپنا نہ رکھ سکن کہ سانو کسے توحید سکھائی نہیں سنائی نہیں، مر جاں گا مگر اللہ سور میں تک اللہ دی توحید ضرور پہنچا کے جاواں گا۔ بلال کلمہ پڑھتا ہے اچھی اچھی آواز نال، جی جی جی، ادھروں امیہ گھر آیا، ویکھ کے غصے دے اندر لال پیلا ہو جاندا ہے، تے جناب بابا جی علی محمد سم سامنے کیویں رنگ بننے نے، کہندا امیہ تینوں مل لے آیا میں، بیٹھے نکمے نوں اناج کھوایا میں، بن گیا مومن اج پتا ہے پایا میں، حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا کال جیٹھار دا۔ جی حضرت بلال رضی اللہ تعالی اگوں جواب اندر کی کہہ دینے، وہ کہندا ہے امیہ تے کہندا یار کلمہ تو پڑھ لیا مینوں پتہ ہے چلے آئے، حالانکہ غلطی تے موجود ہے، بلال جے دا کھائی دا ہے او دا گائی دا ہے۔ حضرت بلال کہندے نے تہاڈیاں کلاں کیوں ماریاں گئیاں لے، اے کوئی تے میں گل کہنا جے دا کھاندے او دا گاندے کیوں نہیں، گل میں کہندا پیاں۔ حضرت بلال کلمہ پہ پڑھ دے رہے نا، بابا جی علی محمد سمسام نے آکھیا نا، تے جدوں امیہ نے آکھیا کہندا امیہ تینوں مل لے آیا میں، بیٹھے نکمے نوں اناج کھوایا میں، بن گیا مومن اج پتا ہے پایا میں، حضرت بلال اگوں آخو پکار دا نام محمد والا کال جے ٹھار دا۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ ایویں جناب ماریا جا رہا ہے، کدی پتھراں تے گھسیٹدے پھردے نے، کدی تتیاں ریتاں تے گھسیٹدے پھردے نے، بابا جی کہندے نے ریت تے پتھراں اُتے پھرن گھسیٹ دے، بدن تے داغ پہ گئے جویں پھل نے چھیٹ دے، درد مند دل وے اکھاں پہ میٹ دے، پر ترس نہ کھاوے ٹولا ہرگز کفار دا نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا۔ حضرت بلال کو کہندے گنے پوج بت ساری عمر لنگھا لئی، رب تو بگانے ہو کے عمر گوا لئی، شکر خدا دا دولت وحدت دی پا لئی، شکر خدا دا دولت وحدت دی پا لئی، پڑھ لیا کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا کال جے ٹھار دا۔ حضرت بلال نو ایویں سارے دے سارے سردار مل کے رسیاں نال بن لیندے رے، کدی جناب ایویں سینے تے پتھر رکھ کے مار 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 کر کے لوہ لوہان کر دیندے رے، اتنا زیادہ
मारते ने बिलाल बेहोश हो जाता है। हजरत बिलाल जदों अखां खोलते ने जदों होश समझदी अद्धे अद्धे घंटा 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 बेहोश पै रहे ने जू ही अखां खुलदियां ने ते बिलाल नूं कहिंदे ने बिलाल ये सरदार कहिंदे ने तेरी तकलीफ अजे नहीं मुकी तेरी सजा अजे खत्म नहीं हुई याद रख लै जे कलमा नहीं छड़ेगा जानों मार देंगे या तो जान को हाथ धोना पेगा या फिर कलमा छड़ना होएगा। इतने बिलाल की कहते ने इतने भी मैं आप ही थोड़ा जा गांडा ते टाका लाया है मैं आप ही जोड़ जोड़िया मैं क्या कहता बिलाल सुन लो सरदारों को पार दो भावे हुण मैनू तुसी जान तो मार दो कहिंदा बिलाल सुन लो सरदारों को वार दियो भावे गुण मैनू तुसी जान तो मार दियो पर मैं ना जे हार मना दिलों बसार दियो कलमा तौहीद वाला रहना पुकार दा नाम मुहम्मद वाला काल जे ठार दा। हजरत बिलाल रजी अल्लाह ताला जान जान दे जनाब जान दे लाले ते पै गए प्यारे प्यारे बिलाल दियां हड्डियां ते चुर हो गईयां जिस्म कई वेरी जनाब जख्मी जख्मी चमड़ियां उतर जांदियां लेकिन बिलाल ने आख्या मैं आख्या रब्बुन अल्लाह ये गल कहने तो बाद बिलाल बाद नहीं आए आहद आहद कहने तो बाद नहीं आए ला इलाहा इल्लल्लाह कहने तो बाद नहीं आए लेकिन अल्लाह ने भी फरमाया सोने बिलाल ठीक है तेरे तेरे ने तेरिया इना कुर्बानियां दा मेरी तरफो इनाम है फरमाया उलाइका असहाबुल जन्ना अल्लाहु अकबर।